جو 5 پولیس والے موئے اندر دو پھٹی تھے اندر بالکل اساں مارے سے۔ السلام علیکم دوستو، کیا حال ہے؟ ٹھیک ہو جی دوستو؟ میں تھوڑا بھرا ملک حمید امید کرنا سارے دوست احباب ٹھیک ہو سن۔ اللہ پاک تو کو سلامت رکھے، اللہ پاک تو کو اپنے حفظ و امان وچ رکھے۔ حاضر تھی گیا دوستاں دی خدمت دے وچ اج علی ویڈیو دے نال۔ جی دوستو، تساں ڈٹھو سی کہ دو دیہڑے پہلے رحیم یار خان ضلع دی یا تحصیل صادقآباد ماہی چوک دے کول تھوکو آپ کو پتہ ہے ایک پکٹ دے اتنے حملہ تھے جن دے وچ سارے 5 جوان شہید تھی گئے، جنہاں دے وچ 3 دا تعلق ہے اپنا ضلع بہاول نگر نال تے 2 دا تعلق ہے رحیم یار خان نال۔ ایک رحیم یار خان دا ایک خانپور دا ہے۔ 3 دے وچ بالکل کنوارے ہیں، بالکل نوجوان ینگ۔ سارے جڑے اے شہید تھے بڑا افسوس لگا۔ اصل تساں شاید ڈٹھا ہی ہو سی، ویڈیو چ ڈٹھا ہو سی، جڑی یہ پکٹ بنائی گئی ہے نا، یہ پکٹ بنائی گئی ہے چیک پوسٹ نہیں، یہ صرف ایویں سمجھو ایک قسم دا مورچہ ہے۔ اتھا کوئی حفاظتی انتظامات بالکل بھی کو نہ ہون دے برابر ہیں۔ مورچہ ہے تے ایک بینچ ہے انہاں دے بہن واسطے، تے ایک اتوں ایویں معمولی جی ایک چھپری جی بنی ہوئی ہے، باقی کوئی شے کوئی سہولت کو نہیں۔ ان دی ذمہ واری تنویر اندڑ جڑا جانو اندڑ دا بھرا ہے اس قبول کیتی ہے کہ اساں انہاں کو مارا ہے۔ ویڈیو تو ڈٹھی ہو سی دوستو، جہدے وچ اقرار کریندا پیا بہانہ جڑا اس بنایا وہ بھی تو کو پتہ ہے کہ اس آکھے کہ شبان اندڑ جڑا ہے 5 سال تو جیل دے وچ ہے، سنے دے نین بھئی میں 3 بندے اغوا کیتے ہیں، ڈی پی او عرفان سمو نال میری گل تھی، اس آکھے ٹھیک ہے جی تو 3 بندے چھوڑ دے، میں کو چھڑے نہ۔ وہ تو آدھے واٹس ایپ تے بھی میں کو میسیج آئیں، تصویراں بھی آئی ہیں بھی اساں بندہ ہوں تھانہ بھونگ تے آ گئے ہیں رات ہے تے سویرے بندہ ریلیز کر دے سو۔ سویرے بھی پوسٹ آئی پئی ہے بھی اس کو احمد پور پولیس نہ CCD نہ مار چھوڑا۔ بھی میرا وہ کوئی رشتہ دار نہیں، میری قوم دا ہے، میں یہ بدلہ گھنن واسطے پکٹ دیتے حملہ کیتا ہے جڑا کہ صرف اس بہانہ بنایا ہے، باقی اس دے وچ کوئی ایسی گل کو نہیں، صرف حملہ کرنے دا ایک جواز بنایا کہ میں اس جواز تو حملہ کریں دا پیا۔ تو دوستو ریٹائرڈ SP DSP عزیز اللہ خان صاحب، میں انہوں دا پروگرام دے دا پیا ہمیں، انہوں دسایا کہ اصل جڑا وقوع ہے وہ یہ ہے کہ پولیس والا اس جڑا تنویر اندڑے تنویر عرف ددو اندھی ہمشیرہ پہنچایا ہے، انہاں وقت بدلے دے وچ 3 ہندو اغوا کیتے ہیں، وقت آپس تبادلہ کر کے تے ایک بے کو واپس کر دیتے ہیں موہوے۔ اصل خار اس کو وہ ہے۔ ہوں اتنا 5 پکٹاں جڑیاں ہیں نا، 5 پکٹاں وہ جنہیں دھمکیاں دیتیاں نے، یہ 5 پکٹاں دے وچ یہ پکٹ بھی شامل ہے، جڑے پتہ ہی ہے دھمکی ملتی پئی ہے۔ یہ 5 پکٹاں ہیں جس ٹائم عزیز اللہ خان دسائیں کہ جس ٹائم اتھوں ایک گینگ نکلیں 3-4 گینگاں دے بندے ہیں تے سوشل میڈیا تے تلے سائیں 35-40 بندہ، لیکن 15-16 بندے ہیں جڑے پر موٹر سائیکلاں دے اتنے ہیں، جڑے پتہ ہی ہے بھئی پکٹ دیتے حملہ تھی ہونا، انہاں کوئی تدارک نہیں کیتا، انہوں تا انہاں جڑے روڈ آنے 3 روڈ انہاں بلاک کیتے ہوئے ہیں، لیکن وہ بے پاسوں ہیں۔ ہوں سامنے پکٹ دے سامنے روڈ دے نال ہی گنے بہوں گھنا
اگر اس گنے دے وچ کوئی بندہ لک باوے تو نظر نہیں آتا. انہاں دے ذہن وچ یہ ہے کہ یہ جڑے ہیں اتھا گنے دے وچ باسن اتھو حملہ کرے سن. انہاں دا فوکس جڑا ہے وہ گنا ہے. در حقیقت گنے والے پاسوں اے بھی نہیں. انہاں بے پاسوں حملہ کیتے, 3 سائڈاں تو حملہ کیتے. انہاں پہلے جڑے زیادہ فاصلے تے مار کرنے والے ہتھیار ہیں وہ استعمال کیتے نے, فائرنگ کیتی نے, بہت ہینڈ گرنیڈ سٹے نے. 5 سارے جوان شہید تھی گئے, 2 زخمی تھی گئے. ایک زخمی فائرنگ کریندا رہی ہے, انہاں دا مقابلہ کریندا رہی ہے. تے بہت اپنا کام کر کے نکل گئے. نہیں تو تھوڑا کو پتہ ہے کہ یہ انہاں نے جیکٹاں وغیرہ اسلحہ وغیرہ نہیں تھا, یہ بھی گھنوائیں نال. سارے 12 جوان اگے بھی انہاں شہید کیتے ہیں. کیا انہاں دا کوئی بدلہ گھدا گیا؟ ہوں اسے تنویر ایندھن ہونی ججا عباسیاں دے وچ تو یاد ہو سی عثمان چانڈی جائیں پولیس نال تعاون کیتا ہے جانو ایندھن کو مراون وچ. اندے گھر دے تے حملہ کر کے اتھاں انہاں دے 3 بندے ونج مارے ہیں. انہاں کو پولیس کوئی تحفظ دیتا ہے چا کہ تھی آئی؟ کچھ نہیں تھی. 12 جوان سارے پہلے شہید تھی گئے. وقت یہ ہون یہ تھاندار رمضان تے ڈوڈ نال بیت عملے دے بندے اترا ہون کچھ جہاڑے پہلے بھی شہید کیتے نے. کوئی پوچھنا لکھو نہیں. ہوں سارے یہ لگے گئے جوان کتنے تک اساں اپنے جوانوں نے قربانیاں ریسوں. اصل یہ جڑا نا 3 ضلع اتھاں 3 صوباں دی سرحد ملتی ہے. انہوں پنجاب, بلوچستان تے انہوں سندھ. یہ بارڈر ہے 3 صوباں دا. اگر ساری پنجاب پولیس حرکت وچ آندی ہے تاں یہ بلوچستان والے پاس نکل ویندن یا انہوں نکل ویندن سندھ والے پاس. سندھ والی گورنمنٹ اپریشن کرے تو یہ پنجاب والے پاسے وقت اتنا بلوچستان والے پاسے نکل ویندن. انہاں کو ڈکن واسطے ضروری ہے کہ پہلے سارے یہ وزرائے اعلیٰ 3 ہے. وہ وزیر اعلیٰ پنجاب, وزیر اعلیٰ سندھ, وزیر اعلیٰ بلوچستان, یہ 3 ہے وزرائے اعظم کٹھے پہ کے میٹنگ کریں, کٹھے بہ کے آپریشن دا پروگرام بناویں کہ ہر پاسوں جڑا نا انہاں دے حملہ تھی ہونا چاہیے. بیا انہاں دا ناجائز اسلحہ جتنا ہے یہ بلوچستان وچ آندا ہے. انہاں دا یہ سمگلنگ دا راہ ڈکنا ضروری ہے. انہاں کو جدید ترین ہتھیار ہیں جڑے سارے محکمہ پولیس دے جواناں کول کونی, وہ انہاں دا مقابلہ نہیں کر سکتے. اگر یہ سمگلنگ روک ونجے, انہاں دا اسلحہ روک ونجے تاں انہاں دی بہت سارا فرق پوسی. اس تو علاوہ یہ 2 دریاواں دے وچ جڑے 2 جزیرے ہیں, انہاں یہ جزیراں دے وچ ایک قابض ہیں. روزانہ بندے اغوا کرنے, توان منگنا, بندہ کو مارنا, جائیں توان لیتے ٹھیک ہے نہیں تب مار لینا, کتنا کو معذور کر رہے ہیں. خواتین کوئی نہ اغوا کیتا ہے, تھوڑے سامنے دی گال ہے, چھوٹے چھوٹے بچوں کوئی نہ اغوا کیتا ہے. اس تو وڈا مزید ظلم کیویں ہوئے. کچے دے ڈاکو شہراں دے وچ آندن, اتھو جانور تک لوگاں دے کھول کے گھنوائن. کتھیں دا پیے خاص طور تے سارے جڑے یہ صوبہ سندھ ہے, اس دے وچ حالات بہت ہی زیادہ خراب ہیں. ڈاکواں اتھاں ات مچا کے رکھو ہے. تے سارا جڑے کچے دا علاقہ کتنے عرصے تو یہ علاقہ زیر آتاب ہے. انہاں گورنمنٹ دیاں زمیناں تے بھی قبضے کیتے ہوئے. کوئی تھوڑے بہت زمین تے قبضے نہیں کیتے ہوئے, مربع دے حساب تے قبضے کیتے ہوئے. کئی بندے ایسے ہیں جڑے اپنا اتھوں جان بچا کے رقبے تک چھوڑ کے اتھوں نقل مکانی کر گئے. وہ رقبے بھی
इन्हां दे कोल है। अरबां रुपए दे फंड जारी थींदे आहिनि डाकुआं दे मुक़ाबले वास्ते, किन ते वेंदा आहिनि। क्या इन्हां को जैकटां ॾिठियां गईयां हैं? अगर इत्थां एक चेक पोस्ट होया, इमारत होया, उत्थां कोई सेफ्टी दे इंतजामात होवे ना, उतू बंदा देखण वास्ते जिहड़ा ना कोई करिया, कोई निज़ाम करिया, लेकिन सारे सराइकी बेड दे गरीब जवाना को मराउण वास्ते उत्थे छोड़ दिता वेंदा है, उन्हां दी कोई हिफाजत नहीं कीती वेंदी। मैं एक वॉइस मैसेज सुनदा पिया मैं, गालबन मुलाजिम हैं जाम खलील उन्हां दा, वो एक बंदे को मैसेज किया उन्हें कि यार सारे को 4 पहियां को नहीं, साहब एक रात बस 4 पहियां दो, सिर्फ एक बेंच आवे, यकीन करो एक बेंच के उत्ते तू सारा सो बंदा की ड्यूटी करे। वो पिकट दे के यकीन करो कि बंदे को बड़ा अजीब जिहा महसूस थींदा कि यार भाई इस पिकट उत्ते हमला थी वे तो बंदे किनते पैसे वो मोर्चा के कर सकता, जैसे हैंड ग्रेनेड आ पवन, जैसे जदीद तरीन असले नाल हमला थी वे किनते वजे। सारी गवर्नमेंट को अपील है कि ये मुट्ठी भर डाकू हैं जिहड़े रियासत की रीट को चैलेंज करे पैन, को बहुत ज़्यादा नहीं। 2011-12 के ऑपरेशन थी आई, वो कामयाब थी आई। छोटू गैंग बड़ा मशहूर गैंग है, अगर उसके खिलाफ ऑपरेशन थी सकते तो ऑपरेशन इन्हों के खिलाफ भी थी सकता है। ये इंदड़ गैंग बहुत ही जालिम गैंग है। अगे माही चौक के भी थोक पता जरा इन्हें हमला किया, 9 बंदे उत्थे शहीद किए ने, बहुत बड़ा जुल्म आई। उन्होंने कितनी आई, कुछ भी नहीं थी यार। अगर उस टाइम भी कोई सख्त एक्शन गिदा वैंदा तो अज ये हादसा जिहड़े हुण थींदे पैन ये रूनुमा न थी वैंदा। जिन्हनि 12 सारे जवान शहीद थियनि, कोई सख्त एक्शन गिदा वञे तो सारे नाल अज ये न थी विया। कितने बे मज़ीद जवान असां शहीद करवाएसूं, कितनी मावां दी गोदां उजड़ेसूं, कितने बच्चे यतीम करेसूं। हुण गवर्नमेंट को सोचना चाहिए, हुण बस कर रहे हो, हुण बस कर रहे हो, हुण इन्हां दा कला कमा जरूरी थी गए। मैं एक चीज़ मेरे जहन दे विच आंदी है, बार बार आंदी है कि हुण ये एक नवी फोर्स बने कि ये पैरा सरिठो सी जिहड़ी नजायज़ तजावज़ात वास्ते अरबां रुपए फंड जारी किया गया। अरबां रुपए दी गड्डियां दित्तियां गई, मशीनरी दी गई है कि नजायज़ तजावज़ात लाओ। दुकानदार जिहड़ा थड़े तो बाहर बैठा समान उधर चाओ। वो एक मेरे दा बैठा मैं, वो एक वर्कशॉप है जितने चिंकी रक्षन दी बाड़ियाँ बनदियां, उतना मशीन गिने के गए वो बाड़ियाँ वगैरह बनियां ने। अगर इहो पैसा इन डाकुआं वाले पासे खर्च किया वञे, इहो ही जदीद असला गिदा वञे, इन्हां दे उत्ते ड्रोन नाल ही हमला थी सकता है, सारा कुछ थी सकता है। सारी आर्मी पाकिस्तान के नंबर, दुनिया के नंबर 1 आर्मी पाकिस्तान आर्मी। असां इंडिया जे मुल्क को अगर नथ पा के रख सकते हैं तो डाकू कहिड़ी शइ नहीं यार, कोई शइ भी नहीं। अगर सारी जनाब फोर्स सारे इदारे ताकतवर हैं, ये हकीकत है कि जैं भी रियासत की रीट चैलेंज की उनका अंजाम गलत निकला, सही अंजाम उनका नहीं निकला। अंजाम इन्हों का ही गलत थी वना। जानू ईंदड़ का जिमें थी है ना, ये तनवीर ईंदड़ होने का अंजाम, लठाणी गैंग तो शर गैंग तो सारा का अंजाम इवें थी वना, या एक ॿिए दी गोलियुनि नाल मरसन या पुलिस वालों गोलियुनि नाल मरसन। कल को मज़ीद नुकसान को बचण को पहले यकीन करो सारी फोर्सा को इकट्ठा थी होना चाहिए। सारी गवर्नमेंट को बह के सोचना चाहिए कि ये अजाब जड़ा सारे ते मुसलत थी गए, इसको मेहरबानी करके इस अजाब को ख़त्म किया वञे। मुल्क की बदनामी है, पूरी दुनिया के भी सोशल मीडिया ते जिहड़े खबर आनी हैं सारे मुल्क वास्ते बहुत नुकसानदेह। सरमायाकारी इस वास्ते नहीं थी सारे मुल्क दे विच कि लोग आखन यार उत्थां तां कोई हिफाजत ही कोने।
سارے یہ پسماندہ علاقے ہیں، اتنا تعلیم کے اتنے کوئی توجہ نہیں دیتی گئی، اتنا کوئی جدید سہولتیں نہیں دیتیاں گئیاں۔ اتنا تو دیکھو ڈاکوں کے چھوٹے چھوٹے بچے بھی اسلحہ چاہ کے بدن، انہوں کو تو بچپن کو ٹریننگ ہی اسے اسلحے دی دیتی ویندی ہے۔ اگر اتنا سکول ہوئے انہاں بچوں کو تعلیم دیتی وجے، انہاں بچوں کے ہاتھ بندوق دی بجائے اگر قلم دیتی وجے، کتاب دیتی وجے، تو معاشرے دے وچ بہت سارا یہ مثبت کردار ادا کر سکتے ہیں۔ ساری گورنمنٹ کو اپیل ہے کہ مہربانی کر کے انہاں دے خلاف سخت ترین ایکشن کیتا وجے، ایک گرینڈ آپریشن کیتا وجے، انہاں دا صفایا کیتا وجے۔ صفایا انج کرو، انہاں کو عبرت دا نشان انج بناؤ جو ولا کہیں دی جرت نہ ہوئے۔ سارے غربت بہت زیادہ ہے، لوگ سوشل میڈیا تے اشتہار دیتے ہیں سستی گڈی دا، کوئی اکثر تو شادی دے جھانسے چوتا گائے بیٹھے ہونے، کوئی کوئی سستی گڈی کننا مہندا پیے، کوئی نوکری دی تلاش مہندا پیے، اتنا گواہ تھیندے ہیں کروڑوں روپے توان منگنے۔ سارے جڑے غریب آدمی نوکری واسطے اتنا گائے کھڑوتے ہوندے ہیں، انہاں کو اگر کروڑوں روپے ہونا تو گھر بیٹھ کاروبار نہ کرنا۔ گورنمنٹ اگر ساری گورنمنٹ نہ کوئی روزگار ہی دے دے تو یہ بڑی گل ہے، لیکن گل ہے کہ اتنا تو جڑا ہے نجائز تجاوزات وچ کتنے دکاناں گرائیاں گئیں، کتنے دکاناں دے سامان چوے گئے۔ پر گورنمنٹ کی اپنی پالیسی ہے، اس وچ میں ہن کیا کر سکدا۔ اللہ پاک تھوڑا حامی و ناصر ہوئے۔ اج دی ویڈیو جڑی تساں دوستاں دے نال شیئر کیتی ہے، کل ملسوت انشاءاللہ کئی ویڈیو دے نال۔ کل تک اپنے برا ملک حمید کو اجازت، رب سونے دے حوالے۔ اللہ حافظ۔